السلام علیکم، میں جی محمد نعیم تو سر پہ یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگا چینل کو سبسکرائب کرو، بات کریں پہ آئی دی ویڈیو شروع سنگا نکلے ودے کام تے ماشاء اللہ ٹائم تھی کہ جناب 8:40 آج ماشاء اللہ 13 رمضان مبارک تھی کہ جناب 13واں روزہ رکھی ودے الحمدللہ تے سنگا نکلے ودے کام تے آج نماز پڑھ کے فجر دی نکل آیا سے جناب تے تقریباً میرے خیال ساڑھے چھ بجے پہلی رائڈ چاہتی ہے ان ڈرائیو تے چھوٹی جی نال ہی بنائی محلے دے تے اس تو بعد والا جائیں تے 2 رائڈاں چاہتے ہیں، ایک رائڈ دا چھوٹی چاہاں تے ایک رائڈ 20 کلومیٹر دی آمن ونجن دی آئی نا پنجاب سکول بچے کو چھوڑن ون آئی تھا جیون مارکیٹ جو تے انہوں کو چھوڑا جناب 875 روپے کرایہ بنے ہوں سواری نے 900 روپے دیتے تے اللہ خیر کرے سے انشاءاللہ 2 رائڈاں تھی کہ سنگت بقایا 8 رائڈاں رہ گئے اللہ خیر کرے 8 رائڈاں پورا کرے سو انشاءاللہ تے مہمان بھی آیا ودے کزن ایک آیا ودے لئیے جو تے ان کو بھی شوق تھا ودے رکشا گنن دا ودے رکشا گنن تے چلے نا ویسے اتھا اپنے علاقے جی باغاں دا کام کریں دے ماشاءاللہ ٹھیک ٹھاک نظام ہے انہوں دا لیکن وہ آدھے میں رکشا گنن تے رکشا چلے نا تھا کیونکہ باغاں دا کام ختم تھی گئے تے وہ آدھے 2-3 مہینے 4 مہینے جڑے ویلے ہیں وہ رکشا گننے ہیں راتی وہ پہنچے سارے کو افطاری تو بعد تے راتی رکشا ایک ڈٹھا ہے والا مسا ڈی کو ڈیک سوں تو بعد چیک کرے سوں تے انشاءاللہ آج رکشا 12 بجے دا ٹائم ہے 12 بجے ویسو انشاءاللہ تے رکشا گن سو دکھے سوں تو کو رکشا میں کتنا دا رکشا کے کیا ماڈل ہے کیا حساب کتاب ہے تے نار راسو انشاءاللہ ویڈیو پوری دیکھ سو جناب سارا حال حوالے سو سنگت کو جی تو سنگت ٹائم تھی کہ جناب 6:30 دا تے الحمدللہ افطاری کر کے دی سنگت 6 رائٹا کر آیا سے 11 بجے ہٹ آیا سے 11 بجے تو بعد کہن سکے گا مزدوری تے تو قدم دا رکشا گرنا ہے جناب رکشا دے دے ہیں رکشا پسند نہیں آیا کوئی تے افطاری تو بعد ہوں اللہ خیر کرے نکلتے پہ کام تے جناب 4 رائٹا پورا کرنے انشاءاللہ 4 رائٹا پورا کرے سوں تے وقت سارا حال حوال دے سوں اللہ خیر کرے نارا سو سنگت ویڈیو پوری دیکھ سو جناب فیس بک تو دے دے پہ ہو تو فالو ضرور کرے سو جناب ٹک ٹاک تو دے دے پہ ہو تو لائک فالو کمنٹ کرے سو جناب تے بقایا اپنا خیال رکھے سو انشاءاللہ 4 رائٹاں پورا کرے سو سارا حال حوال دے سو جی تو سنگت ٹائم تھی کہ جناب 9:30 دا الحمدللہ رائٹاں پورا کر کے دن سنگت رائٹاں 10 تھی کہ پورا بس تھیاں جینگو تن بس ان ڈرائیو وغیرہ کہانی چلائی صرف جینگو تو رائٹاں پورا کی تن آئے کھڑے جناب اتنے انڈسٹری ایریا ہے یہ سامنے جناب انڈسٹری ایریا ہے چیک کرو جی تو سنگت ٹائم تھی کہ جناب 10:56 سنگت آئے کھڑے ہیں جناب گرین ٹاؤن مارکیٹ ہے یہ گرین ٹاؤن جناب مارکیٹ ہے 11 دا ٹائم تھی نا پہ ماشاءاللہ حال ہی مارکیٹ کھلی تو سنگت آ گئے سکرین تے سنگت آج گاڑی بہت تھوڑی چلی ہے جناب کل چلی 115 کلومیٹر ٹوٹل 185 کلومیٹر چلی گئے پرسوں لڑ گیس پہ آیا ہے جناب تے ریڈنگ لکھی آئی کل 115 چلی ہے تے آج جناب 70 کلومیٹر ٹوٹل چلی ہے 185 جو 115 کٹن جناب 70 کلومیٹر 70 تقسیم جناب 20 3 کلو تے 5 گرام 500 گرام مطلب 3.5 کلو 300 تے 10 روپے کلو سنگت اونڈے 310 ہی ہون گیس ہونے مہنگی تھی کھڑی ہے کیونکہ ایران نال جنگ لگی کھڑی نا تو تاں واسطے گیس مہنگی تھی گئی ہے 1085 روپے دا سنگت گیس 1150 روپے دا مزدوری لکھے آج تک آج تھوڑی مزدوری تھی ہے 10 رائٹاں لگے چھوٹے چھوٹے رائٹاں لگتے ہیں اللہ خیر کرے لکھے تک مزدوری یہ سنگت مزدوری آئی تھی جناب سنگت 2873 روپے دا کام کی تے جناب کمیشن کاٹ کے 2406 روپے دیتے ہیں 2406 تے 1610 روپے بونس 2406 جمع 1610 روپے بونس 4016 روپے تفریق 1100 روپے گیس دے
یہ سنگت بچت ہے 2900 روپے دی، تے اللہ خیر کرے۔